اس اکھ نال نبی علی نو ویندا ہے۔ اگلی گل بھی کراں، جے نبی اپنا لب صدیق دی ایڑی تے لاندا ہے، اوہی لب نبی علی دی اکھ تے لاندا ہے۔ گل کو سمجھ آئی کہ نہیں؟ اوہی لب نبی علی دی اکھ تے رضی اللہ سونے کسی اور نو کہہ دیو، آقا فرماندے نہیں ابو بکر نو کہو، سونے عمر نو کہہ دیو، آقا فرماندے نہیں ابو بکر نو کہو، سونے عثمان نو کہہ دیو، علی نو کہہ دیو۔ ابو بکر بڑا رقیق القلب ہے، وہ بڑا نرم دل ہے، سونے تواڈے مسلے تے کھلوئے گا، صدیق دی ہڈی کا نکل چل گیا، وہ برداشت نہیں کرے گا۔ سونے عمر بڑا شیر ہے، عمر بڑا دلیر ہے۔ میرے محبوب فرماندے نے عائشہ میں جو کہہ رہا ہوں بلکہ میں نہیں کہہ رہا، آسمان دا رب بھی کہہ رہا ہے، اج میرے مسلے تے جماعت کرائے گا تے میرا یار ابو بکر صدیق کرائے گا۔ سبحان اللہ۔ خیر صدیق نو پیغام ملیا، ہاں جی، رو کے مسلح مصطفیٰ تے کھلو گئے۔ میں شارٹ کاٹ کرا، جماعت کھڑی ہو گئی، میرے محبوب بھی اٹھے، سرکار فرما دے نے علی چل مینوں بھی مسجد لے کے چل۔ عباس آ گئے، مولا علی، بولو مولا علی، جنہوں علی نال پیار ہے وہ بولے تو جانا بولے عباس آ گئے، مولا علی دوویں آ گئے، محبوب نو سہارا دے کے مسجد لے گئے۔ میرے محبوب نے جا کے ابو بکر دی بائیں جانب بہ گئے۔ یہ جو سمجھو آمنہ دا لال، ابو بکر دا امام، ابو بکر میرے محمد دی پوری امت دا امام۔ یہ میں ہی ہویا نا صلی اللہ جماعت دا سلام پھیریا، نبی پاک نے خطبہ ارشاد فرمایا، میں او بھی شارٹ کاٹ کرنا وا، ہور صحابہ نال گلاں کیتیاں۔ ابو بکر دی شان ہے کہ نبی پاک نے بہت کچھ فرمایا، انصار دے متعلق، قریش دے بارے، اہل بیت دے بارے، حسنین کریمین دے بارے، پیار کریا کر حسنین نال، نبی دے پھلیں نال پیار کریا کر، نبی دے اہل بیت نال پیار کریا کر، اللہ تیرے راضی ہو جائے گا۔ خیر وہ بھی دن گزر گیا، جمعہ اگے ہفتہ اگے اتوار تے اگے میرے نبی دی زندگی دا آخری دن سوموار، فجر دی نماز، امام ابو بکر، ایویں ہی ہے نا، فجر دی نماز، حدیث بخاری دی بولو امام ابو بکر جماعت کرا رہا ہے۔ میرے محبوب نو پتہ لگا، انس بن مالک فرماندے نے سرکار اٹھے، حجرہ عائشہ دا پردہ ہٹایا، صحابہ نو نماز پڑھدے ویکھیا، صحابہ نو نماز تے صدیق نو نماز پڑھاندیا ویکھیا، صحابہ نے بھی ویکھ لیا، ابو بکر نے بھی ویکھ لیا، نظراں نال نظراں مل گئیاں، اکھاں نال اکھاں مل گئیاں۔ سرکار سانو ویکھ کے نماز دی حالت وچ بڑے خوش ہوئے۔ انس بن مالک فرماندے نے اے گل بڑی وڈی میں کرن لگیا ہاں،
نماز چی ساڑیاں نظراں مصطفیٰ دے چہرے تے لگ گئیاں ہے، نماز چی ساڑیاں نظراں محبوب دے چہرے تے لگ گئیاں۔ سردار صاحب انسیابی کہندے نے سانو نبی دا چہرہ ایویں لگا جویں قرآن دا ورق ہے، کہو ذرا سبحان اللہ، اے بولو جویں قرآن دا، اپنی اپنی محبت ہے نا۔ کوئی آندا ہے نبی دا چہرہ تلوار ہے، کوئی آندا ہے نبی دا چہرہ سورج ہے، کہو سبحان اللہ، کوئی آندا ہے نبی دا چہرہ چن ہے۔ میں کہنا ایک چن نہیں ہوئے، میں لکھاں چن محمد دے چہرے دے حسن تو قربان کر چھڈا۔ کوئی آندا ہے نبی دا چہرہ سورج، کوئی آندا ہے نبی دا چہرہ چن، انس آندا ہے نہیں او چن نہ کہو سورج نہ کہو، جے مینوں پوچھو تے نبی دا چہرہ قرآن دا ورق ہے۔ سبحان اللہ۔ عطا اللہ شاہ بخاری ایویں تے نہیں نہ آندے سن بھائی جدو نبی صدیق دی گود چ اپنا سر رکھدا سی نا تے ایویں سونا لگدا سی جویں ریحل وچ قرآن سونا لگدا ہے۔ ہاں تے صدیق بھی چسکے لیندا ہے نبی دے چہرے، دیدار مصطفیٰ دے مزے لیندا ہے۔ ہجرت دی رات ہے نا، میں شارٹ کاٹ کرتا جا رہا، ہجرت دی رات ہے، صدیق بھی دیدار مصطفیٰ دے مزے لیندا ہے تے آندا ہے اور بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دے کے فدا ہے۔ بکن دے گھوٹ والیا، ارتگل توان والیا، اللہ تیرا پروگرام قائم رکھے، اللہ نو قبول فرمائے، نجات دا ذریعہ بنائے۔ بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا۔ میں کیا جے صدیق مینوں پوچھدا تے میں بھی کہہ دیندا دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں۔ لگدا ہے تسی رج گئے ہو، کہہ دو سبحان اللہ، دل نبی دے دیدار کولوں رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں۔ وہ نہ بولو جنہ پیارے، جنہوں تھوڑا پیارے وہ ہولی بولے، جنہوں بہتا پیارے اونچی بولے، دل نبی دے پیار کولوں۔ ذرا سجاد چک کے کہو جنہوں جنہوں سرکار نال پیارے، ایتھے ہونے پیار دا پتہ لگ جائے گا۔ جے مینوں پوچھو تے میں تے دوویں ہاتھ چک کے کہواں گا دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ ذرا مل کے میرے نال نعت پڑھو، اوے دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ ذرا باہر لا دیو، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں۔ دل کردہ رات اتھے ہی گزار دیا، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، او پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ دن چڑھ گیا بیٹیاں والے، بیٹی آ گئی، فاطمہ آ گئی، پروردگار نے واہ کر بابا، آئے میرے بابے نو کنی تکلیف ہے، میرے بابے نو کنی تکلیف ہے،
ہائے میرے ابے نو کنا دکھ ہے، اج میرا بابا کنی تکلیف اندر دو چار ہے۔ میرے ماں باپ فرماتے نے بیٹیے کولا بیٹیاں نال پیار کریا کر، بیٹیاں نال محبت کریا کر، پیڑاں نال پیار کریا کر، پیڑاں دے حصے نہ کھایا کر، بیٹیاں دے حصے نہ کھایا کر، پیڑاں دے دل نہ توڑیا کر، پیڑاں نو جدائیاں نہ دیا کر۔ جے باپ مر جائے ابے دے مرم دے بعد پردے سن گونج باپ دی نگری وچ آ جائے، بیوی دے اگے لگ کے ڈنڈے مار کے گھروں باہر نہ کڈیا کر، بسم اللہ پڑھ کے سینے نہ لا کے بہنوں کو بٹھا لیا کر، اودے نال دکھ سکھ بھولیا کر، انہوں کیا کر بہنے کی ہو گیا ہے جی ابا دنیا تو چلا گیا ہے، بہنے کی ہو گیا ہے جی ابا جدائیاں دے گیا ہے، بہنے کی ہو گیا ہے جی ابا دنیا تو چلا گیا ہے، میں جو زندہ ہوا میں تیرا ویر جو تیرے سر تے ہے گا، پیر نو دلا سے دیا کر، بیٹی نو دلا سے دیا کر۔ میرے آقا فرماندے نے بیٹی قریب آ، ابا جی تانوں بڑی تکلیف ہے، ماں باپ فرماندے نے بیٹی صبر کر، اج دے بعد تیرے بابے دے سارے دکھ مک جان گے۔ سرکار فرماندے نے بیٹی اس بیماری اندر تیرا بابا تینوں چھوڑ جائے گا۔ اللہ اللہ، تھک تو نہیں گئے ہو؟ بیٹی رون لگ پئی۔ آپ فرماتے نے بیٹی گھبرانا، میرے گھر والوں وچوں سب تو پہلے تو مینوں آ کے ملے گی۔ سبحان اللہ۔ بیٹی مسکران لگ پئی۔ نال آپ فرماتے نے بیٹی کن کر تیرے نال ہور ایک گل کراں، آہا تیرے نال ہور ایک گل کراں۔ سرکار فرماندے نے جدوں بیبیاں نیک عورتاں مومنہ عورتاں جنت جان گیاں، اللہ جنت دیاں ساریاں بیبیاں تے بیٹیاں تے سرداریاں عطا فرما دین گے۔ میرے محبوب بیٹی نو تسلیاں دیندے نے، حسن حسین نو بلاندے نے، سینے تے لٹاندے نے، حسن نال پیار کردے نے، حسین نال پیار کردے نے۔ سرکار فرماندے نے دنیا والے ہو ویکھ لو حسن میرا پھول ہے، سبحان اللہ، حسین میرا پھول ہے، حسن میرا پھول ہے۔ اپنی بیویاں دے بارے وصیتاں فرماندے نے، نال آپ فرماندے نے میرے صحابہ ساری زندگی نماز نہ چھڑیا دے، بولو ساری زندگی نماز نہ چھڑیا دے۔ تے نال آپ فرماندے نے بکن کے دے چودھریو، بکن والے کوڑ دے سردارو، کن کھول کے سن لو، میرے محبوب فرماندے نے جڑے تھوڑے ملازم نے، نوکر چاکر نے، انہاں دا بھی دھیان رکھیا جے، انہاں نال زیادتی نہ کریا جے، انہاں نال پیار کردے رہیا جے، انہاں نال ظلم نہ کریا جے۔ سیدہ فاطمہ دوڑی ہوئی روندی ہوئی آ گئی، ابا جی بار بار دروازہ کھڑکدا ہے، ابا جی کوئی بندہ آیا ہے تانوں ملن آیا ہے، تہاڈا دیدار کرن آیا ہے، تہاڈا کوئی سیابی آیا ہے یا باہروں کوئی عربی آیا ہے۔ آقا فرماندے نے دیے کولا آخری گلاں کریے، جبریل مینوں دس دیتا ہے اج میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا، اج میرے دروازے تے کوئی میرا عربی نہیں آیا، اج میرے دروازے تے میرا صدیق نہیں آیا، اج میرے
دروازے تے میرا فاروق نہیں آیا، اج میرے دروازے تے میرا عثمان نہیں آیا، اج میرے دروازے تے میرا پیارا علی نہیں آیا۔ بیٹی پیاری جبریل مینوں دس گیا ہے اج میرے دروازے تے او آیا ہے جڑا براواں دیاں باواں پھڑ جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑا بہناں کولوں بھی کھو کے لے جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑا بڑھیاں ماواں دیاں قبراں پڑ جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑا بڑھیاں پیواں دے لک توڑ جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑا سہاگنا دے سہاگ لٹ کے لے جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑے نکے نکے بچیاں نو گلیاں دے ککھ بنا جاندا ہے، اج میرے دروازے تے او آیا ہے جڑا ماپیاں دے پیار کھو کے لے جاندا ہے، جڑا ماپیاں دے سائے چھین کے لے جاندا ہے۔ بیٹی اج میرے دروازے تے او آیا ہے جڑا شہراں نو ویران کر جاندا ہے، وسدیاں گھراں نو ویران کر جاندا ہے تے قبرستاناں نو آباد کر جاندا ہے۔ اللہ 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 اللہ۔ ماں جی عائشہ صدیقہ قید رضی اللہ تھکے تو نہیں میرے پیارے؟ آخری بات عرض کر رہا ہاں، بول نہ درا رضی اللہ تعالی نہ فرما دیا نے محبوب دا سر میری گود اندر۔ اللہ اکبر۔ محبوب دا سر کتھے؟ واہ صدیق دے کرانے آلے ہو تواڈے بھاگ ہی بڑے بلند نے، جے سرکار غار وچ ہوئے نا تے صدیق دی گود وچ سر رکھ دے، جے سرکار گھر وچ ہوئے تے صدیقہ دی گود وچ سر رکھ دے۔ ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے بڑے بڑے انعام نے میرے اُتے، تواڈے تے بھی رب دا انعام نے نا، ایدے تو بڑا انعام کی ہونا ہے بھی اللہ نے سانو رمضان عطا کر دیتا ہے، ایدے تو بڑا انعام کی ہونا ہے بھی اگو لیلۃ القدر آ رہی ہے، اسی جناب عبادت کریں گے، اللہ نے رمضان دیاں راتاں عطا کیتیاں نے، اللہ نے دن عطا کیتے نے، اوے اللہ نے ایسا مہینہ عطا کیتا ہے جدے اندر نفل فرض ہے تے فرض 70 فرض نے، انعام تے بڑے نے ساڑے تے، اللہ پاک دے بڑے انعام نے، اللہ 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 بڑے بڑے رب دے انعام نے، تاریاں دے بندے نے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، بولو نا ذرا، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھا دودھ دے دیاں سفید تیرے واسطے، مجھا دودھ دے دیاں سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نی شہد تیرے واسطے، مکھیاں بنا دیاں نی شہد تیرے واسطے، ذرا مل کے بولو نا میرے نال نال، مجھا دودھ دے دیاں سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نی شہد تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دے لال دیا رسول تیرے واسطے، کہہ دو صلی اللہ ہو، گل مکائیے ذرا توجہ کر، اللہ دا بڑا انعام کروی میرا، جدو محبوب نے دنیا تو چھڑیا، بولو کروی میرا، گود بھی میری، سینہ بھی، لعاب بھی میرا، آخری ویلے اللہ نے میرا تے سونے محمد دا لعاب جمع کر دیتا، مسواک ویر عبد الرحمن کولو مسواک لے کے میں پہلے نبی پاک دے منہ وچ پائی، مسواک بڑی سخت ہے، نبی پاک دا لعاب لگ گیا، پھر میں اپنے منہ اندر پائی، دندہ اندر چبائی، لعاب ایشا دا لگ گیا، پھر مسواک دوبارہ میں نبی پاک دے منہ وچ پائی، نبی پاک مسواک کر رہے ہیں، اور میرے محبوب نے تینو درس دیتا، آمینہ دلال دنیا تو جا رہا ہے تے آخری ویلے امت نو مسواک دا درس دیندہ ہویا جا رہا ہے،
مسواک کریا کر سرکار مسواک کرن آخری گلاں نے سامنے پانی دا پیالہ رکھیا ہے ہاتھ پانی اندر پا رہے نے نالے چہرے تے لگا رہے نے تے نالے پڑھتے جا رہے نے لا الہ اللہ کرو سی مر جاؤ تے کلمہ پڑھتے پڑھتے مر جاؤ تنو موت آئے تے کلمے تے ایتھوں دا کوئی واقعہ ہے میرا خیال ہے اس پڑھ دے کوئی نوجوان سی یا بزرگ سی وہ جدو فوت ہون لگیا تے وہ زبان تے کلمہ جاری ہو گیا اسی بھی ایسا انہوں دی تعزیت واسطے ہاں جی میرے نام پتہ نہیں اکبر صاحب نام سی اچھا اکبر سی نا ویل میں یاد آ گیا دعا کرو اللہ دی قبر نو جنت دا باغ بنائے دعا کرو ساڑی بھی جان نکلے تے ساڑی زبان تے کلمہ ہوئے آخری ویلے میرا نبی پڑھ رہا ہے لا الہ بول فو تو کو روزہ لگے بندہ پوچھے لا الہ الا اللہ ان للموت سکرات موت دیاں سختیاں دیاں میں اللہ سنو موت دیاں سختیاں کو بچائے ماں دی عائشہ فرما دیاں نے سرکار دا سر میری گود اندر تے میں دم کر کر کے اے دعا پڑھ پڑھ کے محبوب نو دم کر رہی ہوں اذہب الباسا رب الناس وشف انت شافی اللہ میرے محبوب نو شفا دے دے اللہ میرے لاڈلے نو شفا دے دے اللہ میرے تارے نو شفا دے دے اللہ میری زندگی دے سارے نو شفا دے دے اللہ میرے محمد دلارے نو شفا دے دے صلی اللہ علیہ وسلم محبوب میرے ہاتھ پکڑ لیندے نے آپ فرماندے نے میرا بس کر دے ہن دماں دے ویلے لنگ گئے نے نی صدیقہ ان شفاواں دے ویلے لنگ گئے میرے محبوب نے شہادت والی انگلی آسمان وال کھڑی کر دیتے آپ فرما دینے اللہم اغفر لے اللہم ارحمنی اللہم لہکنی بالرفیق الاعلی اللہ منو معاف کر دے اللہ میرے تے رحم کر دے اللہ منو رفیق اعلی نال ملا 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 دے میں سمجھ گئی ان سرکار سانو جدائیاں دے جان گے میں سمجھ گئی سرکار ساڑے کو نہیں رہن گے میں سمجھ گئی ان سرکار زخم لا جان گے ان سرکار بڑی وڈی چوٹ لا جان گے سرکار ان ساڑے کو نہیں رہن گے اپنے رب کو چلے جان گے مولانا دن بار ربی دی صبح سبحان اللہ سبحان اللہ اے بار ربی دی صبح نور اجالا سی پردہ محمد پیارا کہہ دو صلی اللہ درودی چھل پاؤ صلی اللہ اچھی کونا صلی اللہ جڑا بن کرے ہو نہ بولے جڑا غلام ہو کبھی صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دو صلی اللہ اچھی اچھی ہر زبان بولنی چاہیے صلی اللہ او بندے جنت گوانڈی ہون کے جڑے محبوب تے درود پڑھن گے اوے بارہ ربی دی صبح نور اجالا سی پردہ محمد پیارا اللہم بالرفیق اعلی سی اے شام ہاتھ چکے تیاں والیو بیٹیاں والیو نی میریو بیٹیو نی میریو بہنو کراندر بے کے سنن والیو اے ویکھ لو بیٹیاں دے دکھڑے بہنوں دے دکھڑے اے شام ہاتھ چکے اللہ جنہ بیویاں دے خامد ٹر گئے نے انہاں بیویاں نو صبر عطا کر دے اے شام ہاتھ چکے منگدی دعا اللہ میرے محمد
محمد تائی صلی اللہ اللہ میرے محمد تائی اللہ میرے محمد تائی دے دے شفا پر حکم میرے اللہ والا وہ ٹلنے نہیں والا سی پردہ محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی ہتھاں وچ ہتھ آ گئے آخری گلاں بالکل ہتھاں وچ ہتھ آ گئے اوے نور الہدی دے سردار صاحب او میرے پترا علی اللہ تیری عمر دراز فرمائے او ماں پیو دے اکلوتے آ بیٹے اللہ تینوں سلامت رکھے او پہنا دے اکلوتے آ ویریا اللہ تینوں سلامت رکھے اللہ تینوں نیک بنائے اللہ تینوں نمازی بنائے اللہ تینوں باپ دا ماں دا فرما بردار بنائے اللہ ساڑے بچے نوں سڑی اکھاں دی ٹھنڈک بنائے اور میرے بچے ہو سارے تسی اکلوتے ہو پیارے ہو توجہ کرو نا ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدی دے ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدی دے نی بس کر دے اے شاہ ویلے لنگ گئے دعا دے حکم میرے اللہ والا بس پورا ہونے والا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی بس گل میری مک گئی امی عائشہ فرما دیا نے میں روندی رہ گئی میں خیرہ مگدی رہ گئی میں شفاوہ مگدی رہ گئی میں اتھرو بہاندی رہ گئی نبی پاک دہت تھلے آ گیا تے میرے روندیاں روندیاں میری جھولی اندر میری گود اندر محبوب 63 سال تے 4 گندے عمر پاک اللہ کو چلے گئے آکو انا للہ اللہ دا وعدہ سچا ہو گیا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا اللہ تعالیٰ آباد رکھے شاد رکھے سلامت رکھے خوش رکھے اللہ بیماروں کو شفا عطا فرمائے آج دس پروگرام نو اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے بابا جی ابراہیم رحمت اللہ علیہ اللہ انہوں نے خطاواں معاف فرمائے بھائی جنہیں بھی فوت ہو گئے نے اس پنڈ دے ساڑے عزیز اقارب رشتہ دار ساڑے بھائی اللہ سب دیاں قبرانوں جنت دے باغ بنائے اللہ بیماروں صحت عطا فرمائے سردار ریاض صاحب نو سردار محمد جمیل نو اللہ شفاء کاملہ عطا فرمائے اس مسجد نو اللہ قیامت تک آباد رکھے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سڑی غلطیاں معاف فرما اللہ سڑی کمیاں کوتاہیاں تو درگزر فرما اللہ سی دکھیاں سڑے دکھ دور فرما اللہ سی مقروض ہاں سڑے قرضے دور فرما اللہ سی پریشان ہاں سڑیاں پریشانیاں دور فرما اللہ ساڑے تے اچھے حکمران مسلط فرما اللہ سب اچھے حکمران عطا فرما اللہ بریاں تو نجات عطا فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان تے خیر کر دے اللہ او حکمران لیا جڑے ملک دے بھی خیر خواہ ہون تے تیرے بندیاں دے بھی خیر خواہ ہون اللہ میرے اللہ بیمارہ نو شفا عطا فرما اللہ بے اولاد نو نیک اولاد عطا فرما اللہ اولاد والے دی اولاد نو نیک بنا اللہ جو فوت ہو گئے انہوں دے درجات بلند فرما اللہ میرے محترم میرے بزرگ بابا جی محمد ابراہیم رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر تے کروڑا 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 رحمتہ نازل فرما اللہ رحمتہ دی برخہ نازل فرما
اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اللہ ساڈے سب دے ماں باپ نو معاف فرما اللہ اے رمضان بار بار نصیب فرما یا اللہ اگر موت آ جائے ساڈا خاتمہ ایمان تے فرما ربنا تقبل منا انك انت السميع العليم صلى الله على النبي خير خلق محمد وآله وصحبه وآل بيته وذرياته اجمعين